کدی اس بندے کسی نو غلط بیانی نہ کی، کدی کسی نو گال مندہ نہ کڈیا۔ تے باقی جڑی وہ وفات ہوئی ہے وہ تو دسینے ہیں بھائی کس طریقے ہوئی ہے۔ اصل جڑے جٹ برا ہیں اصل اکثر پیٹر لائے ہوئے مشیناں دے ٹوکے مشین ہے جڑی ہوندی ٹوکے مشین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باقی چلتے پے ہیں اتنے ساڈے گواڈ کھوکھر بیٹھے ہیں، انہاں دی فوت کی ہوئی آئی تے اج ختم شریف ہے ادھر چلتے پے ہیں۔ بہت ہی بڑا نقصان ہویا ہی، بہت ہی اچھا بندہ آئی پیا، نہ کسی دا اج تک دل دکھایا ہی، نہ کسی نو مندہ کڈیا آئی، تے بڑا اچھا بندہ آئی پیا، یعنی کہ نوجوان بندہ آئی وہ دی وفات ہو گئی۔ تے بڑے نیک مہینے دے وچ ماہ رمضان دے وچ وہ دی وفات ہوئی آئی، تقریباً کوئی 15-16 روز آئی، 15-16 روزے نو۔ تے باقی اللہ پاک موت دیونی ہے ہر ایک جاندار چیز نو، دنیا تے فنا ہو جانی ہے، کاشا بھی نہیں رہ جانی۔ تے باقی اللہ پاک جی نو موت دیندا ہے اپنے اتنے کدی اس زر نہیں آون دیتا۔ تے او دی کچھ موت اس طرح ہوئی آئی تواڈے نال شیئر کریے چا بھائی۔ اکثر جٹ بندے جڑے ہوندے پیٹر مشین دے تے لائے ہوئے ہوندے ٹوکے والی مشین چارے والی او تے پیٹر نہ اسٹارٹ ہوندا بھی اس لمبی لائیے تے جس ٹائم لمبی لائیے اگ نکلیے سارے وہ کپڑے دے پی گئی، کپڑے اگ لگ گئی، وڈا بیٹا وہ نال کھلوتا آئی، اس پانی شانی سٹے اگ شگ مار لائی، لیکن سینہ شینہ جڑا نا تھوڑا جہا جل گیا تے ایک پٹ بھی تے ملتان تقریباً 10-12 دن رہی آ وچوں فٹ ہو گئی تے مڑ اللہ نو پیارا ہو گیا یکدم۔ تے بڑی افسوسناک خبر ملی ہے جس ٹائم سانو فون آیا ہے۔ باقی دعا کرے آئے اللہ پاک انہوں جنت دے وچ اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرماوے۔ تے اے ہن پہنچائے ہیں چیک کرو ماشاءاللہ۔ تے باقی ساڈے نال رسو الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، محبت نال صلوات۔ الصلاۃ والسلام علی سیدۃ جلیلۃ المخدومۃ المحرومہ طاہرۃ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال؟ امید کرنے ہیں فٹ فاٹ ہو سو۔ تے اج دا دیسی ولاگ کرنے پے ہیں سٹارٹ۔ جڑے برا ساڈے چینل تے نویں ہو جلدی جلدی مارو چینل کو سبسکرائب۔ تے پہلے گیا سے جی ساڈے گواڈ کھوکھر بیٹھے تے انہاں دی ہو گئی آئی فوت کی، نوجوان بندہ آئی تقریباً 50-45 سال عمر آئی، تے کافی ترکڑا بندہ آئی تے سلجھ ہویا بندہ آئی، وہ فوت ہو گئی آئی۔ وہ دی آئی کل خانی ختم شریف، اس تے گیا سے ادو گھما کے آئے ہیں تے اے اپنی گڈی دے بہ گئے ہیں، کوئی حل وانے ہیں جٹاں براواں دے آئے چیک کرو 2 حلاں مارن تے میں کہ چلو اج دا ولاگ کتھوں ٹریکٹر تے سٹارٹ کر لویے۔ تے باقی دوستو تواڈے نال شیئر کیتی جاوی ہے بھائی، بڑا نائس بندہ آئی، بہت نائس بندہ آئی۔ اج تک علاقے دے وچ ساڈے وسیب دے وچ اس بندے تو کسے بندے نو اج تک تکلیف نہ آئی ہوئی، کدی اس بندے کسی نو غلط بیانی نہ کی، کدی کسی نو گال مندہ نہ کڈیا۔ تے باقی جڑی وہ دی وفات ہوئی ہے وہ تو دسینے ہیں بھائی کس طریقے ہوئی ہے۔ اصل جڑے جٹ برا ہیں اصل اکثر پیٹر لائے ہوئے مشیناں دے ٹوکے مشین ہے جڑی ہوندی ٹوکے مشین انہاں دے تے پیٹر سٹارٹ نہ ہی ہوندا پیا، اس ڈیزل منگوایا، ڈیزل منگوا کے لکڑ دے کپڑا والیا، کپڑا والتے اس ڈیزل دے لکڑ بوڑ کے تے اس پیٹر نو لائیے لمبی۔ جدو پیٹر سٹارٹ ہویا نا تو پیٹر دا گیس نکلیا اتاں، وہ لکڑ نال ڈیزل آئی زیادہ تے اس یکدم اگ دے چھٹے کٹے تے وہ سارے کپڑیاں دے پائے گئی ہے، اللہ معاف کرے۔ تے جدو کپڑیاں دے پائے گئی ہے، سینہ شینہ دا سڑیا تے کوئی پٹ دا زخمی ہویا تے منہ دے نرمل تے نال دا وڈا پتر کھلوتا اس جلدی جلدی پانی دا ٹپ بھی آئی کولو، اس اتنے وہ سٹے آئے اگ مسم گئی، ملتان لائے گئے کافی دن اتنے تقریباً نستر دے وچ رہی تقریباً 10-12 دن تے وچوں فٹ ہو گیا بالکل۔ تے باقی اللہ پاک بے نیاز ہے، وہ چاہے تو رکھے چاہے تو موت دے وے۔ باقی جتنے دوست بھرا ہو وہ دی مغفرت واسطے دعا کرے سو اللہ پاک انہوں جنت دے وچ اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرماوے۔ تے باقی سارے بھراواں بہناں نوں لو یو ہو گیا ساڈا۔
ਤੇ ਉਮੀਦ ਕਰਨੇ ਆ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਤੁਹਾਨੂੰ ਅੱਛੀ ਲੱਗੀ। ਅਗਰ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੇ ਤਾਂ ਵੀਡੀਓ ਸਾਡੀ ਲਾਈਕ ਕਰ ਦੇਵੇ। ਹੁਣ ਅਸਾਂ ਇਹ ਆਪਣਾ ਕੰਮ ਧੰਦਾ ਕਰਨ ਦੇ ਪਏ ਆ, ਆਪਣੇ ਟਰੈਕਟਰ ਦੇ ਉੱਤੇ ਬਹਿ ਗਏ ਆ ਤੇ ਹੁਣ ਹਲ ਵਹਿੰਦੇ ਪਏ ਆ। ਹਲ ਵਾਹ ਕੇ ਤੇ ਮੁੜ ਜਿਹੜਾ ਕੋਈ ਅੱਗਾ ਸੀਨ ਹੋ ਸੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਉਹ ਵੀ ਸ਼ੇਅਰ ਕਰੇ ਸਾਡੇ ਨਾਲ ਰਸ दोस्तों। हाल जेड़े वाल है से क्लियर कर ले से एक किला हाई वाल है ना पट्टे गड्ढे ते गड्डी कढ़ लई से बाहर ते हुण चलदे पे घर नू सीधा रवाना होंदे पे पेमेंट लेंदे पे। दोस्तों दसिया तुहाडे पासे किले दी बहाई के चलदी पई है। साडे इलाके दे विच 2200 रुपया किला चलदा पिया। तुसां दसिया तुहाडे इलाके दे विच के रेट चलदा पिया ते बाकी दुआवां दे विच याद रखिया। मिलसां किसी नेक्स्ट वीडियो व्लॉग दे विच। अगर साडा वीडियो व्लॉग तुहानू उम्मीद करें अच्छा लगो सी, अगर अच्छा लगा तो साडा चैनल सबसक्राइब करे सो जरूर। तो मिलसां नेक्स्ट व्लॉग दे विच। अगर जिंदगी रही तब तक के लिए अल्लाह हाफिज़।